اب میں دعوت سخن دیتا ہوں میری جماعت کے عظیم سرمایہ للکار اسلام مناظر اسلام حضرت مولانا خطیب پاکستان حضرت مولانا عبداللہ نثار صاحب وہ تشریف لاتے ہیں اور اپنے مخصوص انداز میں خطاب فرماتے ہیں۔ حضرت مولانا عبداللہ نثار صاحب نعرہ تکبیر، اپنی بیداری کا ثبوت دیں، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، علماء اہل حدیث، علماء اہل حدیث حضرت مولانا عبداللہ نثار صاحب۔ الحمدللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا۔ رب العالمین دی حمد و تعریف اور رسول معظم رسول مکرم سید الاولین والآخرین سید الکل ختم الرسل امام الانبیاء احمد مجتبی سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے بے حد و حساب بے شمار انگنت اور لا تعداد درود اور سلام بڑے غور نال پورے انہماک نال متوجہ ہو کے میری بات نو سنن دی کوشش کرنا، سنن دے بعد پھر جا کے اپنی چارپائی تے لیٹ کے اس تے غور کرنا۔ دیکھیے اسلام دے ظہور تو قبل اور رسول کریم علیہ السلام دی تشریف آوری تو پہلے پوری دنیا دی حالت بالعموم اور سرزمین عرب دی حالت بالخصوص نہایت ابتر سی۔ عرب دے باسی عرب دی مکہ معظمہ دی سرزمین سے بسن والے جنہ دی زندگی نا گفتہ بے سی، دنیا دا کوئی عیب اور دنیا دی کوئی برائی ایسی نہیں سی جڑی انہاں لوگاں وچ موجود نہ ہوئے۔ پھر ہر برائی کنندہ گناہ کرن دے بعد بجائے اس دے کہ او دا ضمیر ملامت کرے، نہ او اس نو جوان مردی سمجھدا سی اور بہادری تصور کردا سی۔ اے لوگ اللہ دی قائم کردہ حدود اور قیود نو توڑ کے آخری منزل تے پہنچ چکے سن۔ خالق ارض و سما نو اونا دی اس زبوں حالی تے رحم آیا، مال کے دو سرانو انہاں لوگا اتے ترس آیا۔ اسلام جیسا دین، قرآن جیسی کتاب اور رسول جیسا رہنما انہاں لوگوں نے عطا فرمایا۔ ذرا سستی چھڑ کے نا
اے جڑا سستی دا شکار ہوئے ہو یہ مہربانی کرو. وہ لوگ جو بدوی سن، جو ویشی سن، جو ڈانگری سن، اور وہ لوگ جو عیالی سن، دنیا دی ہر برائی انہاں وچ موجود سی. چلن ان کے جتنے تھے سب ویسیانہ، ہر ایک لوٹ مار میں تھا یگانہ، فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ، نہ تھا کوئی قانون کا تازیانہ. وہ تھے قتل و غارت میں چالاک ایسے، درندے ہوں جنگل میں بے باک جیسے. جو ہوتی تھی پیدا کسی گھر میں دختر، تو خوف شماتت سے بے رحم مادر پھر یہ دیکھتی جب کہ خامد کے تیور. کبھی زندہ گاڑ آتی تھی اس کو جا کر، وہ گود اپنی نفرت سے کرتی تھی خالی، جنے سانپ جیسے کوئی جڑنے والی. سونی شکلاں، سونی صورتاں والے، اللہ دی زمین تے رہن والے، عطا کردہ اس خالق تے مالک دا رزق کھان والے، اپنے اللہ تو بیگانہ اور نہ آشنا سی. اے ہن اللہ نو اپنی اس مخلوق تے ترس آیا. وہ کیسا رحیم و کریم ہے. دنیا دا ہر گناہ پاکستان دی چار دیواری وچ موجود ہے، لیکن پھر بھی انہاں نو روٹی ملتی ہے. صبح تو شام، شام تو صبح. من مانی کرنے والے پھر بھی اس زمین پہ زندہ نے. اللہ تعالیٰ نے وہ بات یاد کروائی کہ وہ پہلا دور یاد کرو. وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. ایک دوجے دے ویری تے دشمن لڑائیاں نہیں سن مکدیاں، آپس میں ایک دوسرے دا مقابلہ کردیاں مدتاں گزر گئیاں. میلہ لگدا ہے، منڈی لگدی ہے، اتھے لوگ گئے نے. ایک قریشی اپنی لت گاں کر کے کہندا ہے کوئی ماں دا پتر ہے جڑا میری لت تو لنگ کے وکھائے. ویکھو یہو جہے بیوقوف سن. لت پھیلا کہندا ہے اس لت دی کوئی لنگ کے دسے، تے دوجا کہندا ہے بھی لت رہے گی نہ لنگن والی کیڑی بات ہے. ایتھے مار کے او کوئی شاید لت لا کے رکھ دیندا ہے. یہ ہن مقابلہ ہو رہا ہے جناب. ادھر ادھری قتل و غارت دا بازار گرم ہو گیا. ہن آپ اس دنیا وچ آئے، آپ نو ایک آئین اور دستور دی کتاب ملی. وہ کتاب عرش تو نازل ہوئی ہے. وہ کتاب رسول اللہ نے پڑھ کے سنائی ہے. ایک وہ کتاب آئین اور دستور جڑی اسلام آباد جیڑے قومی اسمبلی جو ممبر نے نامزد قانون ساز اسمبلی، قانون ساز اسمبلی دے ممبران ایک قانون بنا دے نے پاکستان دا. انہاں جو اکثریت ایسی ہے جنہاں نو کلمہ بھی صحیح نہیں آتا. اکثریت ایسے لوگ آتی ہے قانون ساز اسمبلی دی جنہ پینٹ پائی ہے تے پیر نہیں دستا. پینٹ پائی ہے اور ٹریا جاندے ہیں. انہی معلوم ہوتا ہے جو بکری نو بوجھا چاہ رہے ہیں. بے وقوف زمانے دے اکثریت ایسے لوگ آتی ہے انہاں جو جڑے کاندھ دے نال کھلو کے پیشاب کرتے ہیں. ایک قومی اسمبلی دے ممبر نے اس نالوں بہتر ہے پہ کتے چوہے مار گولیاں کھا کے مر جاؤ. توانوں پاکستان زندہ رہن دا حق ہی نہیں. یہ ہن یہ کس قسم دے لوگ ہیں؟
آسمان تو ایک دستور آیا ہے. لقد انزلنا الیکم، جدو ماضی تے قد آئے تے مانا قسم دا ہوتا ہے، جدو قد تے لام آوے پھر بھی مانا قسم دا ہے. دو قسمہ اٹھائیاں. لقد انزلنا الیکم کتابا فیہ ذکرکم افلا تعقلون. اللہ کریم فرماتے ہیں اساں تواڈے والے ایک کتاب نازل کیتی ہے، وہ دے وچ تواڈا ذکر ہے. پڑھیو مانسو، زندگی گزارن دے انداز دسے نے. تواڈی ہر چیز دا ذکر ہو دے چے، کھانا پینا سونا اٹھنا بیٹھنا کاروبار کرنا، ہر چیز قرآن دی وچ. سب تو بڑا مسئلہ سی پیٹ دا، ہے سی نا. سب تو بڑا مسئلہ سی پیٹ دا، کیونکہ پاکستان چ بڑے بڑے پیٹو نے. سب تو بڑا مسئلہ تے سب تو پہلے یہ حل پیش کیتا ہے. قرآن مجید کھولیا ہے، بسم اللہ پڑھیے تے مسئلہ پیٹ دا حل کر دیتا ہے. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین. ساریاں تعریفاں اللہ واسطے جڑا ساری دنیا نو روٹی دیندا ہے. جی روٹی دا مسئلہ ہو گیا. فی السماء رزقکم وما توعدون وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها یعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین. کیوں جی روٹی دا مسئلہ حل ہو گیا ہے. بھائی پھیرو دے لوگوں مسئلہ حل ہو گیا ہے. سب تو بڑی پریشانی ہے سی عابد زاہد فاسق فاجر، عابد زاہد فاسق فاجر نافرمانی والے. عابد زاہد فاسق فاجر. اتنے اپنا منڈا جمیا ہوئے نا تے پیو کہندا ہے میرے گھروں نکل جا، نکل جا میرے گھروں. تو میرا کی لگنا ہے، تیرا اس گھر چ ہے کی؟ انہیں بھی کدی کیا ہے میری زمین چھڑ کے نہ ہو جا نا. عابد زاہد فاسق فاجر نافرمانی والے سب سرکاری لنگر کھاون پالن ہارا پالے. ذاتاں صفتاں یوں پر جے رب ود کٹ رزق پچاندا، رب العالم کیا نہ جاندا پھر واحد کیویں سداندا. جی مسئلہ روٹی دا حل ہو گیا. اس واسطے کیا میں ایک کتاب تواڈے ول اتاری ہے، جے اینو لوگ پڑھ دے تے پریشانی ہونی نہیں سی. اینو پڑھیا نہیں، اے دے کولوں فائدہ نہیں اٹھایا. ایک فائدہ اٹھایا ہے ببندے صوفی و ملا اسیری. ڈاکٹر اقبال کہتا ہے ببندے صوفی و ملا اسیری حیات از حکمت قرآن گیری با آیات اشترا جز این کار نیس کہ از یاسین او آسام بمیری. ایک فائدہ رہا ہے کہ جیڑا بندہ بیمار ہے، ڈاکٹراں نے طبیباں نے حکیماں نے کہا ہے ساڈے کول ادا علاج کوئی نہیں، دوائیاں کھا کھا ہن تھک گئے نے تے لوگ پوچھتے نے سناؤ کی حال ہے تواڈے بزرگ دا؟ وہ کہندے نے جی اسی تے ہن تھک گئے، پیسے بھی لا لا کے ہن ساڈے کول اسی پریشان ہاں، ہن کی کریے؟ گھر والے بھی سوچتے نے بھی یہ کی کریے. ہن مولویاں کیا بھی یہ بہترین علاج ہے. انہوں نے آخیا کیویں؟ انہوں نے آخیا جب لمحہ بیاہ ہوئے لاگے یاسین پڑھو چٹکا بھی نہیں کھائے گا.
کیوں جی یاسین اس کام رہی ہے اللہ میری توبہ یا اللہ میری توبہ یہ مولویوں کی وجہ کرتا جی بےعقل مولوی اللہ نے کسی مولوی بناوے تے عقل بھی دے اللہ کر کے بےوقوف مولوی بنے ہی نہ انہوں نے روٹی اگے رکھی ہے گھر والے کہا پہ کھا لو روٹی کیا کھا لو بسم اللہ پڑھیے کھانی شروع کریے تو جو کھا لیے پھر دعا کری دیئے سنت ہے لیکن مولوی نے کی کیتا ہے اگے روٹی پئی ہے ایک ہی ہون کہتے ہیں ختم چھڑو ختم اے ختم چھڑو اللہ دی قسم آن کے ختم چھڑو تھے ختم کس نا کیوں بھائی میں انہاں کماں دی ڈاکٹری کر چھڑی اس واسطے اے ملک جو کوئی پتر جمعہ ہی نہیں جڑا میری گل دا جواب دے گئے ہوں دسو پھر روٹی سامنے پئی ہے تو ہاتھ چکے نے اور اے دا نا ہے ختم دنیا دی کسے ڈکشنری چوں دنیا دی کسے تفسیر چوں دنیا دی کسے تاریخ چوں پوری روئے زمین تے سارے اسلامی کتب خانے کھول لو کسے جگہ تو انو ختم دا مانا پڑھنا لبڑا نہیں پہ ہاتھ چکے ہون روٹی اگے ہوئے انو آکیدہ ختم یہ کس طرح سے آئے کہندے نے کہ نہیں یہ دا نا ختم ہے حالات جتھے ختم پڑے آ جائے ادھر رہندے ہی ککھنے ختم اللہ علی قلوب کی طرح ختم اللہ علی قلوبہم وعلا سمعہم وعلا ابصارہم غشاوہ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ جنہ کنہ دے ختم بڑے آ گیا کان گئے جنہ دلان تے ختم آیا دل گئے جنہ اکھاں دے آیا اکھاں گئے مگر کی رہا ہے جنہ دے دل موراں جڑیاں اے عدلی کہہ رہے ہوں مور لگ گئی کون ہدایت کرے انہوں جو رد ہوئے درگاہ سیانے بیانے چنگے پلے سونے چہرے مورے رنگ چٹے نک سہی تکھے بریک بول موٹے نہیں بریک بولنے سونے چہرے نے تو بیڑا گرک ہویا عقل تل گئی کیوں نہیں یہ کو ہے اس واسطے کیا وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بل هم أضل أولئك هم الغافلون بہتے جن تے بہتے انسان میں پیدا ہی دو خواہ سے کیتے یہ ہن قرآن دا مسئلہ جے بہتے کئی آدھنے سی بہتے ہاں ابھی بہتے ہاں ٹھیک ہے تاں تے دو در جانا ہے تو سنا بہتے جن تے بہتے انسان پیدا کیتے نے دوزخ واسطے تھوڑے دی تعریف کی تھی قلیل من عباد یشکور کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ تھوڑے دی تعریف ہو رہی ہے ایک ماں ہے اور 6-7 منڈے نے ایک نہیں چاہتا تے کہندی اے مینوں پتہ ہوندا تو ہاں ایہو جہا ہونا ہے اوترو میں تہاڈا جمدا دا گل گھٹ کے مار چھڈی کی کرنے دا اہی ہے بہتے ہیں ایتھے بہتے نوں رب کی کہہ رہا ہے بہتے جن تے بہتے انسان دوزخ واسطے نے یہ ہن قرآن دا مسئلہ جے میں ہن کی کراں چاہیے تے اے سی بھی اج کی وار ہے اتوار ہے کل کی سی نہیں کل جڑا گزریا ہے ہفتہ تے جمعہ کے دن سی
جمعہ پرسوں دی تے رسول اللہ جمعے والے دن آئے نے انہاں نوں پوچھو بندے دیاں پتراں نوں بھی آئے نے ہن میری بات دا دین جواب پہ آئے نے تے چاہیے ہی سارے کٹھے ہو کے ہاتھ جوڑ دے پہ آئے ہو تے عمران بغیر تو تے مگروں لا جاؤ وہ ہن آئے نے کیوں جی آئے نے ادھر ویکھو میاں جی ادھر ویکھو آئے نے کیا جی تے جمعہ سی نا میں پوچھنا تو انہوں پتہ میں کچیاں گلا نہیں جاندا کچیاں پلیاں دا میں گاہک نہیں جی کہے نو ہے کوئی کسی قسم دا منخ تے کل پرسوں 10 دن جنہوں دل کردا ہے میں پھر آ جاؤں گا تے پائی پھیرو جو میں آگے گل کرنا جنہوں ہے فرق تھوڑا بہت شک میرے نال آن کی گل کر کے شک کڑ لے آئے نے بقول انہاں دے آئے نے پھر وہ آئے نے عقیدہ ہے پہ آئے نے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں سنی سنائی گل ہے کوئی پکی نہیں میاں جی یہ گل ہے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر بھی ہو جائے چراغاں یا رسول اللہ تسی آئے ہو ساڈے نوں بھی ہو جو میں اللہ جاندا ایک نوں پچھیا 2-3 سال دی گل ہے میں کہا آئے سن رسول اللہ بالکل آئے نے میں کہا تواڈے ال بھی آئے نے جی بالکل میں کہا بھی قسمت جاگ بھی تواڈی بھائی مبارک ہوئے میرے ال ویکھیا اساں جویں ڈرے ہوندے نے میں کہا تواڈے گھر آئے نے انہیں جی آئے نے میں تساں سارے جیاں ویکھیا اللہ دی قسم آندا سارے ویکھیا تے میں کہا پھر تسی سیابی ہو نا پھر چپ کر گئے تسی سیابی ہو نا جیڑا جوندیاں جاگدیاں ویکھدا رسول نوں سیابی ہے نا اے نہیں تے میں پھر تسی ابو جہل دی نسل چوں نا جدوں آئے جو نے تے پھر ویکھیا بھی ہے اے عقیدہ اینوں عقیدہ کہندے ہو جا پوری دنیا نوں میں چیلنج دینا میرے مسلک چ خامی کڈ کے بکھاؤ میرے میرے مسلک میرے مسلک چ خامی کڈ کے بکھاؤ میں تیری غلامی کراں ساری زندگی پر میرے مسلک چ خامی نہیں کو کر سکتا سارے نے اپنا اپنا مسلک تے مذہب زمین تے بہ کے مولویاں دے وچ بنایا ہے میرا مسلک وہ ہے جڑا رب ذوالجلال نے عرش تو محمد دے دل تے نازل فرمایا ہے اس واسطے دے چ شک ہی کوئی نہیں میں تے ایک ذمہ داری دے تحت بات کر رہا ہوں آپ پہ پھسیے نہیں تینوں کون چھڑائے گل کنی کچی ہے آئے نہیں تے میں ترلے لے چھڑے کئیاں نوں میں کہ انہاں آنا ہے تے جمعہ دے پڑھانا ہے تے دسو کیڑی مسیتے پڑھانا ہے انہاں دے مگر پڑھیے کیوں جی ہے انصاف سی مگر پڑھیے وہی کہنا جی سانوں کی پتہ کسے پڑھانا ہے میں کہ پڑھنا پھر میں کہ قرآن دا کلی ہے اذا کنت فیہم فاقمت لہم الصلاۃ میرے نبی جدو تو موجود ہوئے ہور نماز کوئی نہ پڑھاوے تو آپ پڑھانی ہے تے میرے ہو پیارے ہو میرے ہو سجنوں میں دسو کیڑی مسیتیں پڑھانی ہے تاکہ ایسی بھی مگر پڑھیے چاہ رہے ایک کہانیاں نے جھوٹ دیاں بے مقصد نے آئے نہیں جے آئے ہندے تے میرے نقشے بدل جاندے جدو آئے سن وہ پہلا کون سن ان کانوا من قبل لفی ضلال مبین گمراہ نے بے راہ روی دا شکار نے اللہ تو بیگانہ اور نا آشنا نے تے جدو آئے نے پھر لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباہم او ابناہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا
رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ. قبل از نبوت جڑے اللہ تو بیگانہ اور نا آشنا نے جدو آئے نے پھر بہنی بیٹھے نے چار چفیرے تے انہاں دے بارے ہن رب کریم کی فرمان نے اولئک حزب اللہ، اے میری جماعت ہے، یعنی اے میری جماعت ہے. لوگ جاننا اے کدی پارٹی ہے؟ ایک گجراتیاں دی پارٹی ہے، اے گجراتیاں دی پارٹی ہے، اے نواز شریف گنجے دی پارٹی ہے، اے شیدے ٹلی بدماش دی پارٹی ہے. اے پارٹی بازو رب کریم فرماتے نے رسول دی محنت جدو منظر عام تے آئی تے جماعت تیار ہوئی، فرمایا اولئک حزب اللہ. عرش والے نے فرمایا میری جماعت ہے. آپ دے آن دے بعد انقلاب آیا، ہر جانب تے ہر سو بہار آئی. ہوں 12 تاریخ نو آئے نے تے آگے تر بھی گئے نے تے پاکستان اپنے مقام تے اتھے کھلوتا ہے. یہ بات تے نہیں نا، یہ ذرا غور کر کے سوچو. مولویاں نو پوچھنا بھی کوئی نہیں پہ تُہاں کیا ہے، پہ چڑیاں لا دیو، لڑیاں لٹکا دیو، گھراں دے اگے روشنی کر دیو، کیونکہ اتھوں انہاں نے اتھوں دی لنگنا ہے تے کتے نیرے جی ٹھیڈا نہ لگ جائے. سب کو پروگرام بنائے نا، پروگرام ہن آئے نے کہ ہن دسو جی سانو بھی بخا چھڑو. میں ایمانداری نہ ترلے لے ہڑے نے وے مینوں بھی کتے بخاؤ. وہ کہتے ہیں نا تو نہیں ویکھ سکدا. میں کیوں؟ اے تیری اکھ ویکھن والی نہیں. میں کیا میں تے روز سون لگیا لطیف سرما پانا، مینوں بھی بخا دو. انہیں آخیا نا، میں کیا جے نہیں بکھاندے تے میرا ہاتھ ہی لوا چھڈو. میں ہاتھ لا کہاں گا تھی ہو. ساری جھوٹ دی کہانی ہے، میرے اوپر آؤ بات ہی کوئی نہیں. ایتھے کیا ہے، سیدہ فاطمہ نے صبت علیہ مصائب لو انہا صبت علی الایام سرنا لیالیا. میں تیری بات مننا یا میں اس بیٹی رسول دی بیٹی دی بات مننا، اور پیغمبر دی لختے جگرہ دی زبان سے نکلی بات مننا. اور بیوقوفہ علوہ میں تیری بات تے کیویں غور کراں. وہ کہہ رہی ہے صبت علیہ مصائب لو انہا صبت علی الایام سرنا لیالیا. میرے تے غماں دے دکھاں دے انے پہاڑ ڈگے نے. فاطمہ کہہ رہی ہے اگر میرے غماں نو دنہ تے پائیے تے دنہ دیا راتاں بڑھ جان. یہ ان بیٹی دا نظریہ تے عقیدہ تے ہے کہ میرا باپ دنیا تو جا چکا ہے تے مولویاں نے پہ آئے نہیں. کیا ماذا علی من شم تربت احمد اللہ جی شم مدد زمان غوالیا. سیدہ فاطمہ کہہ رہی ہے ماذا علی من شم تربت احمد. میرے باپ دی شان دا کیا کہنا. تساں بڑیاں بڑیاں خوشبوواں دیکھیاں، پر فاطمہ کہہ رہی ہے صحابہ رسول نو میرے باپ دی قبر دی مٹی لے کے اپنے نک نال لاؤ. ماذا علی من شم تربت احمد اللہ یہ شم مدد زمان غوالیا. میرے باپ دی قبر دی مٹی نک نال لاؤ، اور دنیا دی کسے کستوری جو خوشبو ہی نہیں جیڑی رب نے محمد دی قبر دی مٹی جو خوشبو رکھی ہے. یہ مقام تے مرتبہ آپ دے، لیکن آپ دے اس دن جس دن آپ نے سمجھایا ہے آسمان تو اتری ہے کتاب، رسول دے دل تے اتری ہے، اور پھر آپ نے کتاب پڑھائی ہے. وہ پڑھن والے زمین تے بیٹھے نے جنہ دا تذکرہ آسمان تے ہو رہا ہے. جنہ یہ کتاب پڑھی ہے انہوں نے تمغے تقسیم ہو رہے ہیں، سندہ جاری ہو رہی ہیں کہ جنہ ایمان دی اکھ نال تیرے چہرے وال ویکھ لیا ہے میرے مصطفیٰ میں انہوں نے دوزخ دی اگ حرام کر چھڑی. اس واسطے میرے بھائیوں، میرے دوستو، میرے عزیزو اور میرے بزرگوں، بڑی دیر دے بعد مینوں ایتھے آن دا موقع مل گیا. میں تے تہاڈی گل نہیں موڑی، میں تے بہت زیادہ اس معاملے مشغول سی، میرے کو ٹائم نہیں سی، لیکن میں پھر بھی ایتھے حاضری خدمت ہویا. میری حاضری نو اللہ قبول فرما لے. لیکن دیکھیے کی فرمایا ہے، لَقَدْ أَنزَلْنَا إِلَيْكُمْ
किताबन फीहे जिक्रुकुम अफला ताकिलून। सारी दुनिया नूं मुखातब कीता, अल्लाह है मुखातिब, तमाम दुनिया वाले ने मुखातब, ज़मीर जमा दी ते मुखातब ओने, ज़मीर हाज़िर दी। लक़द अनज़लना इलैकुम किताबन फीहे ज़िक्रुकुम, इहदे तुहाडे हालात ने, तुहाडा ज़िक्र है, तुहाडे बारे इहदे अंदर फरामीन जारी होए ने, जिंदगी किवें गुजारनी है। अफला ताकिलून। लेकिन इनू समझने वास्ते गुजारिश कर रहे सा, बहुत घट ने जेड़े समझने की कोशिश करते ने। वलक़द ज़रअना लिजहन्नम कसीरम मिनल जिन्न वल इंस, बहुते जिन ते बहुते इंसान असां दोज़ख वास्ते पैदा कीते ने। हुण मैं कुरान मजीद दे लफ्ज़ां दा तर्जमा नहीं ना अदल बदल कर सकदा, वो तो समझोगे ना। वलक़द ज़रअना लिजहन्नम कसीरम मिनल जिन्न वल इंस लहुम कुलूबुन ला यफ़क़हून बिहा, उन्हां दे दिल हैं पर उन्हां दिल नाल कदे सोचिया नहीं। उन्हां दी अखां हैं, अखां नाल कदे वेखिया नहीं। उन्हां दे कान एडे एडे वड्डे ने जेडे छज ने, पर उन्हां कन्नां नाल कदी सुनिया नहीं। लहुम कुलूबुन ला यफ़क़हून बिहा वलहुम आयुनुन ला युबसिरून बिहा वलहुम आज़ानुन ला यस्मऊन बिहा उलाइका कल अनाम। अल्लाह करीम फरमाते ने ये डंगर ने, क्या जी हुण की माना कराए, ये डंगर ने, ये खोतियां ने। कल अनाम वरना बल हम अज़ल, ये डंगरां नालों गां ने। डंगर कम देंदा है, मझ नूं पट्ठे पाए चोलिया, टगे नूं पट्ठे पाए हरे जो लिया, खोती नूं पट्ठे पाए रेड़ी अगे जो लिया। तू तो ओहदे नाल भी गया गुआता है। बल हम अज़ल उलाइका हुमुल गाफिलून। ये डंगर जो लियाउंदे हो कदी किसी होर घर बड़े ने ना, कदी ए मुर्गी है, मुर्गी दे थले आंडे पाए ने, उत्ते बैठी है, पहला आंडे देते ने, जब जमा हो गए ने उन्हें सारे इकट्ठिया कर दिता है, फिर उन्हें एक थां ते रख दिता है, फिर वो उत्ते बह गई है। उत्तों जो मां का सेक पहुंचा है, हुण बच्चे निकल लग पे ने। इहदे वेख ना, इहनूं रब आंदे जेड़ी आंडे देने वाली ही जमा हो गए ने, आंडे आंडे थले रखे ने, उत्ते मुर्गी बह गई है। जदों हीट पहुंची है, गर्मी दे नाल विचों आंडे निकल लग पे ने, निके निके आंडियां चों निके निके चूजे निकलते ने। हुण उन्हां नूं पहचान किन्ने कराई? निके निके ने। उन्हां चूजियां नूं मां दी पहचान किन्ने कराई? मझ ने कटा दिता है। जदों जमीन दे उस कट्टे नूं दुध चूमण दी कट्टे नूं मां दा दुध चूमण दी जांच किन्ने सिखाई? कट्टे नूं मां दा तारफ किन्ने करवाया? हुण ये चूहे ने निके निके, वो चार चफेरे मां दे ने, चुगदे ने। जरा किसी पासों खतरा होंदा है, वो अपनी बोली ना बोली बोलती है, कुक करती है, कुक कुक सारे इकट्ठे हो गए ने। वो पर फैलाती है, मां के परां दे थल्ले आ जाते कि नहीं। ये हुण बाहर चुगण डे ने। जदों मगर बोलण लगी है, मां अगे टुर पई है, वो पिछे ने। और मेरे सज्जनों ते मेरे साथियों, और मेरे यारो, मैं तुहाडे कोलों पुछना, और कदी मुर्गी बच्चे अपने लैके कदी किसी होर घर वड़ी है? ओनू अपने मालक दा घर किन्ने दसिया, किस विखाया है? ना, इनू रब आंदे ने। एह रब उन्हां दे विच कई बच्चे होर सन, भगतां दे आड़ियां दे, वो भी नाल चुगण डे सन। वो जदों वेख्या नाल
ਖਾਲਾ ਸੀ ਪਾਣੀ ਦਾ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਲੱਗ ਪਏ ਨਹਾਉਣ। ਉਹ ਕੰਢੇ ਤੇ ਖਲੋਤੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਵੀ ਆ ਜਾਓ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਅਸੀਂ ਨਹੀਂ ਨਹਾਉਂਦੇ ਹੁੰਦੇ। ਇਹ ਹੁਣ ਕਈ ਮੁਰਗੀਆਂ ਨੇ, ਰੂੜੀ ਤੇ ਕਈ ਮੁਰਗੀਆਂ। ਓਏ ਦਿਆਨਤਦਾਰੀ ਨਾਲ ਕਿਤੇ ਫੈਸਲਾ ਕਰੋ। ਕਈਆਂ ਮੁਰਗੀਆਂ ਦੇ ਬੱਚੇ ਮੁਰਗੀਆਂ ਲੈ ਕੇ ਚੁਗਦੀਆਂ ਨੇ, ਪਰ ਜਦੋਂ ਦਿਨ ਡੁੱਬਣ ਲੱਗਦਾ ਇਧਰੋਂ ਇਹ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਇਧਰੋਂ ਇਹ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਅਰਸ਼ ਵਾਲੇ ਨੇ ਪਹਿਚਾਣ ਕਰਾਤੀ ਵੀ ਤੁਹਾਡਾ ਘਰ ਉਧਰ ਹੈ। ਔਰ ਤੈਨੂੰ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆਪਣੇ ਮਾਲਕ ਦੇ ਘਰ ਦਾ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਵੀ ਕਿੱਥੇ ਜਾਣਾ। ਇਥੋਂ ਲਾਹੌਰ ਨੂੰ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਲਾਹੌਰ ਵਾਲੇ ਉਹ ਪਰਾਂ ਪਾਕ ਪਤਨ ਸ਼ਰੀਫ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਪਾਕ ਪਤਨ ਸ਼ਰੀਫ ਦੇ ਰੋਂਦੇ ਜਾਣਦੇ ਨੂੰ ਲਾਹੌਰ ਨੂੰ ਆ ਰਹੇ ਨੇ। ਇਧਰੋਂ ਪਰਲੇ ਪਾਸੇ ਚਾਚੜ ਨੂੰ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਚਾਚੜ ਵਾਲੇ ਲਾਹੌਰ ਨੂੰ ਆ ਰਹੇ ਨੇ। ਇਧਰੋਂ ਲਾਹੌਰੋਂ ਉੱਚ ਸ਼ਰੀਫ ਨੂੰ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਉੱਚ ਦੇ ਲਾਹੌਰ ਨੂੰ ਆ ਰਹੇ ਨੇ। ਹੈ ਕਿ ਕਹਿੰਦੀ ਇਹ ਸਾਰੇ ਇੱਕ ਥਾਂ ਤੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਖਲੋਂਦੇ? ਸਾਡੇ ਵੱਲ ਦੇਖੋ, खज्जल होके मर चले हो। मैं बताते खुद गया, अल्लाह की कसम उठा के कहना, मेरा रब इस बात का गवाह है। मैं वेख्या बिश्ती दरबार गया, मैं प्रोग्राम सी स्पैशल गया, इधर भी सिपाही खलोते ने, इधर भी सिपाही ने। जो बिश्त लंघन वाले लंघते हैं, सजियों डांगा बजदियां ने। ये दसो ये बिश्ते बिश्त जा रहे ने। वसीक अल्लज़ीन तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा, जन्नत अल्लाह सारे नसीब करे। वसीक अल्लज़ीन तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा फुतिहत अबवाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम सलामुन अलैकुम तिबतुम फदख़ुलूहा ख़ालिदीन। जन्नत है सामने, इस्तकबालिया टीम खलोती है। इधरों पुलिस के बंदे पेंटा पाइया, इधरों पेंटा पाइया मार पैंदी, इधरों की हो के ऐन लंघे। मैं उत्थे खलोता था, एक चाज फिर पहिए की शक्ल च लकड़ का, जिहदे उत्ते औरतां रोटी पका के तवे ते पांदियां ने। मैनूं हालां पता सी, मैं पुछया, मैं कहा आ की ऐड़ी गुलाई की शक्ल विच लकड़ दा आ पहिया, ये की है? मैं कहा जी आ की? उन्हें आख्या जी ये काठ की रोटी है, काठ की लकड़ की। मैं कहा लकड़ की रोटी काहदे लई? अहे बाबा फरीद है, उन्हें 12 साल रोटी नहीं खाधी। 12 साल बाबे रोटी नहीं खाधी। जदों भुख लगती थी तो बाबा ये लकड़ की रोटी नूं चक मारता है। ये बजुर्गों का होण दिया है, ये वो काठ की रोटी है। मैं रोटी तो नहीं खाधी तो पानी पानी पीते रहे ने। मैं 12 साल है, 12 साल। तो मैं क्या फिर ये बजुर्गों नूं जिहड़ा पुठा लटकाया है, सुने पुठा आया हाँ जी, ये भी एक मंजिल है। तो मैं क्या जूंदे ना ही जींदे ने। मैं क्या पैर तां सिर थले है, तो 12 साल पानी पीता है, वो पानी जो किधरों दी निकलता है? ये अदब हो रहा। मैनूं तुसीं दसो साडे बारे अकीदा ये बनाओ ना। कसम खुदा दी मैं वलियां दा, कसम खुदा दी मैं वलियां दा शान न मूल कटावा। वो शान कटावन वाला जालिम ते मैं क्यों दोज़ख जावा। बेअदबा मकसूद नहीं हासिल ते ना दरगाहे टोई, ते मंजिल मकसूद न पहुँचे है बाज अदब दे कोई। इत्थे दस्या आए ने, एक कुरान पढ़ के सुनाया और सारे बैठने वाले 4 चफेरे पढ़ रहे ने। और फिर उनका मुअल्लिम है मुस्तफा, और फिर पढ़ने वाले जिहड़े ने सारे तलबा वो जमीन ते बैठे ने, जिन्हां दा तज़किरा अर्शे मुअल्ला ते हो रहा है। ये होई अगर रसूलुल्लाह इस 12 तारीख नूं पहली नंबर ते है। मैं एक नूं पुछया, मैं कहा रसूलुल्लाह किहड़ी तारीख नूं पैदा होए ने? 12 नूं। मैं क्या याद करके दसो? अहे 12 नूं पैदा होए ने, 12। तो मैं क्या फौत कदों होए ने? चुप कर। मैं फौत कदों होए ने? अहे फौत होई नहीं। तो मैं क्या उम्र कितनी है? अहे मैनूं की पता है। हुण दसो ये है को अकल? अकल नहीं टिकाने। ऐ सारे बैठो करो, हम मेरे को कुछ सवाल मैं तुम जवाब दिया 1 मिनट तो पहले।
12 ਤਾਰੀਖ ਇਹ ਹਾਲਾਂ ਪਦੈਸ਼ ਦੀ ਹੈ ਹੀ ਨਹੀਂ 9 1 ਤਾਰੀਖ اور منفرد ہے وہی حیثیت ہی منفرد ہے حیثیت منفرد ہے 9 عام طور تے 10 تک پہاڑا ہوندہ ہے جو بچے پڑھتے ہیں 9 دا پہاڑا 10 تک پڑھو اپنی حیثیت نو برقرار رکھتا ہے وہ عدل بدل نہیں ہون دیندہ 9 1 9 تے 9 دوڑی 18 8 تے 9 9 3 27 7 تے 2 9 9 چوکا 36 6 تے 9 9 5 45 5 تے 4 9 کیوں جی اے کم بندہ جی ایسے طرح یہ 9 ہے 9 1 9 9 دوڑی 18 8 تے 9 9 3 27 7 2 9 9 چوکا 36 6 تے 9 9 5 45 5 تے 4 9 تے 9 6 54 5 تے 4 9 تے 9 7 63 6 تے 3 9 تے 9 8 9 8 72 7 تے 2 9 تے 9 9 81 8 تے 9 تے 10 9 90 9 ہی 9 آپ آئے نہیں اور یہ ہو کتاب یہ ہو قرآن پڑھ کے سنایا ہے اور کیا ہے ساری دنیا دے مسائل دا حل ہے یہ تھے کیا سی تمام لوگوں نے متوجہ کر کے لَقَدْ أَنزَلْنَا إِلَيْكُمْ كِتَابًا فِيهِ ذِكْرُكُمْ أَفَلَا تَعْقِلُونَ دوسرے مقام تے اپنے رسول نے فرمایا نَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابِ نزلنا علیک الکتاب تبیانا لکل شیء وہدی ورحمۃ وبشریٰ للمسلمین نزلنا علیک الکتاب میرے مصطفیٰ میں قرآن تیرے دل تے اتاریا ہے ہائے اس ہلکے دل دے میں قرآن تیرے دل تے اتاریا ہے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس یہ قرآن پہاڑاں تے اٹھار دے پہاڑ دا بدن نہ چک سکتے پر رسول نے دل تے اتارے اللہ قلبک لتکون من المنذرین نزلنا علیک الکتاب تبیانا لکل شیء ہدی ورحمۃ وبشریٰ للمسلمین ساری دنیا دے مسائل دا حل ہے یہ دے وچ دین بھی ہے یہ دے وچ دنیا بھی ہے یہ دے وچ معیشت بھی ہے یہ دے وچ معاشرت بھی ہے اور ساری دنیا دی قرآن چ ساری دنیا دی سیاست بھی ہے ساری دنیا دی سیاست بھی ہے جنہوں کہندے ہو فلانا بڑا بڑا سیاستدان ہے آکو بڑا بڑا بیوقوف ہے ان کی پتہ ہے یہ دین بھی ہے یہ دنیا بھی ہے یہ اندر رب نے معیشت کا مسئلہ کیتا ہے اور کیا سکھ چین دی زندگی گزارنا چاہتے ہو وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ پنڈا والے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَٰكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ اگر پنڈا والے شہرہ والے مومن بن جاندے ایمان ہوندا زمین تے رہندے میں انہاں واسطے آسمان دے دروازے کھول دیندا زمین چو خزینے دفینے اور ویکھو ایک بندہ ٹوریا جا رہا ہے بدل نو آرڈر ہو رہا ہے یہ تھے آٹا نہیں لگتا کیوں جی مر چلیا آٹا لینچ کھلوتے ویکھو مسئلہ قرآن نے آٹے دا حل کر دیتا توریا جا سی صحیح حدیث دے والے آواز کہا رہی ہے یا صحاب اے بدل اس کے حدیقت فلانے بندے دا باغ سک چلیا ہے تے چالو ادھر بدل نو آرڈر ہو رہا کتوں عرش تو کتوں آرڈر ہو رہا ہے عرش تو یہ تھلے جان والا کوئی ایسا خوش نصیب ہے جنہیں اللہ دی آواز سنی اس کے حدیقت فلان یا صحاب ایسا اندہ ویندے نا کئی بجی بدل دوڑتا ہے آندے ہو ویکھو بھائی یہ آرڈر ہو رہا ہے اتوں حکم ہو رہا ہے اللہ الذی یرسل الرياح فتصير سحابا
फयबसुतहु फिस्समाइ कैफ यशा वयजअलहु किसफन फतरल वदक़ा यख़रुजु मिन खिलालिही फ़इज़ा असाब बिही मन यशाउ मिन इबादिही इज़ा हुम यस्तबशिरून। दूसरा दिया हुवल्लज़ी युरसिलुर रियाह बुशरम बैन यदै रहमते। मैं बदल तो पहला हवावां ठंडियां घालना, मीह पैना होवे ते बदल होया है पहला ठंडी हवा आउंदी है, वो दसदी है मीह आ रहा है। हुवल्लज़ी युरसिलुर रियाह बुशरम बैन यदै रहमते हत्ता इज़ा अक़ल्ल सहाबन सिक़ालन सुक़नाहु लिबलदिन मय्यित फ़अनज़लना बिहिल माअ फ़अख़रजना बिही मिन कुल्लि समरात कज़ालिक नुख़रिजुल मौता लअल्लकुम तज़क्करून। ऐसा रोटी के मसले अल्लाह दे रहे पर दफा करो इमरान खबीस आदमी नो राबता करो ता राबते कमजोर हो गए ने, राबते टुट गए ने। ये जी उतला राबता है जे खून दे राबते करते हैं, हेलो ये राबते होने दे। और फिर जब आप खून सुनते हैं फिर मुंह भी उस तरह का बनाते हैं। अल्लाह की कसम हैरान ज्ञान करके नमाज पढ़ते फोन होता। एक दिन मैं वेख्या नमाज पढ़ रहा, एक बंदे नमाज पढ़ी, नमाज पढ़ रहा है, बैल हुई है ऐसा करके अल्लाह अकबर बिस्मिल्लाह ऐसा करते जी। राबता मजबूत करो, वेखो मुंह मंगिया मुरादा पूरियां है जी। एक बारी और उसका नाम रखा जो वाह आती है ना ठंडी तो वह नाम रखा बुशरा। हुवल्लज़ी युरसिलुर रियाह बुशरा। कई बीबियों का नाम बुशरा है पर हर वेले सड़ियां बड़ियां रहिंदियां ने, ये हवा है। हुवल्लज़ी युरसिलुर रियाह बुशरम बैन यदै रहमते। थले थले जा रहा सी, उतों आर्डर हो रहा है, बारिश बदल नूं आर्डर हो रहा चल अगे गया। उन्हें नजर मारी, बदल नीवा होया, बारिश बरसन लग गई, सारा इलाका खाली है, उस कल्ले पहाड़ के बारिश होने लगी है। हैरान हो गया भी जी बहुत गरीब बात है। तुम वेखो ना कई बारी अद्धे सेंट मीह पैंदा है, अद्धे धुप लगी है, तो फिर तुहाडे अगे सियाणे की कहते हैं मीह काना पैण लिया है, अद्धे पासे धुप लगी है। ਉਹਦੇ ਉੱਤੇ ਇਸ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਬਾਰਿਸ਼ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਉਤੋਂ ਬਾਰਿਸ਼ ਦਾ ਪਾਣੀ ਥੱਲੇ ਰਾਹ ਬਣੇ ਨੇ ਥੱਲੇ ਆ ਰਿਹਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਨੌਜਵਾਨ ਸੀ ਸੋਹਣਾ ਤੁਰਿਆ ਜਾ ਰਿਹਾ, ਅਜੀਬੋ ਗਰੀਬ ਮੰਜ਼ਰ ਹੈ। ਉਤੋਂ ਪਾਣੀ ਥੱਲੇ ਆਇਆ, ਇਹਦੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਇਸ ਪਾਸੇ ਖਾਲਾ ਹੈ, ਉਸ ਖਾਲੇ 'ਚ ਪਾਣੀ ਪੈ ਗਿਆ, ਇਹ ਆਂਦਾ ਖਾਲੇ ਪੈ ਗਿਆ ਵੀ। ਅਗਲੇ ਪਾਸੇ ਗਿਆ, ਖਾਲਾ ਜਿੱਥੋਂ ਮੁੜਦਾ ਸੀ ਅਗਲੀ ਸਾਈਡ ਤੇ ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ वेख्या एक नौजवान चेहरा चमकदा दमकदा चहकदा महकदा वो सोहना ते सुथरा चेहरा। इहो जिहा चेहरा रब करीम फरमांदे ने तू परेशान है और जदों तू तानू वेखना मैं ठानू वेखा, तू हाथ चुके मैं खाली ना मोड़ा और तेरे बोल हिलन मेरा अर्श हिलन लग पए। हम तो माइल बकरम हैं, कोई साइल ही नहीं, राह दिखाए किसी को राह रवे मंजिल ही नहीं। और साडे नाल तेरा राबता हुंदा कदे परेशान होंदो ही ना। ये हुण कहता मैं हैरान हो गया, एक मुंडा ला के ना नक्का मोढे उत्ते कही, मोढे ते कही पर खलोता है, इन्हें जाके अस्सलाम वालेकुम वेख कहता वेखी जाता मेरे वाल। वो नौजवान जो मुंडा पूछता है की गल है भाई वे ना मेरे वाल की गल है की सुझाना है। उन्हें आख्या मैं सिर्फ तेनों वेखण वास्ते आया और मैं अपने कन्नां नाल अर्श तो आर्डर जारी होंदे तेरे वास्ते, अर्श वाला बदलों नूं तेरे वास्ते मुसखर करे। मैं अपने कन्नां नाल आवाज सुनी है, बदल नूं आर्डर होया पे जाके मीह वरा के ओए ओदी पैली च बीजी हुई फसल नूं शराब कर दे। मैं सिर्फ देखण वास्ते आया हूं किहो जिहा। उन्हें आख्या करना की है, उन्हें आख्या जिमीदारा करना है। जिमीदारा अजीब गल है भाई, ज़राअत पेशा भी है और इबादत भी है। उन्हें आख्या गल याद रखी, जदों फसल तैयार होती है ये तीन हिस्से बनाना, एक हिस्सा अपने घर वास्ते, एक अपने अजीजो अकारब वास्ते ते तीजा हिस्सा इलाके दे मिसकीना गरीबां वास्ते। मैं कदी फर्क नहीं पैन दिता।
ਤੇ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਦਾ ਇਹ ਫਰਮਾਨ ਹੈ, ਜਦੋਂ ਦਾ ਇਹ ਹੋਇਆ ਪਰ ਮੈਂ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਫਸਲਾਂ ਸੁੱਕ ਵੀ ਜਾਣ, ਬੀਜਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਵੇਖਣ ਵੀ ਨਹੀਂ ਆਇਆ, ਅਰਸ਼ ਵਾਲਾ ਮੇਰੀ ਫਸਲ ਦੀਆਂ ਰਾਖੀਆਂ ਆਪ ਹੀ ਕਰਦਾ ਹੈ। ਇਹ ਉਹ ਹੈ ਜਦੋਂ ਆਏ ਨੇ ਇੱਕ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਬਹਾਰ ਆ ਗਈ ਹੈ। ਨਜ਼ਲਨਾ ਅਲੈਕਲ ਕਿਤਾਬ ਤਿਬयान लिकुल्लि शै हुदम व रहमा व बुशरा लिल मुस्लिमीन। ਹੁਣ ਆਪ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਚੋਂ ਆਲਾ ਨੇ, ਇਹ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਚੋਂ ਆਪ ਦਾ ਮੁਕਾਮ ਮਰਤਬਾ ਬੁਲੰਦੋ ਵਾਲਾ ਹੈ। ਕੋਈ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਐਸਾ ਹੋਇਆ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਜਿਹੜਾ ਆਪ ਦੀ ਰੀਸ ਕਰ ਸਕੇ। ਪੈਦਾ ਹੋਏ ਨੇ ਬਚਪਨਾ ਉਹ ਵੀ ਆਲਾ, ਜਵਾਨੀ ਉਹ ਵੀ ਆਲਾ, ਫਿਰ ਉਹਦੇ ਬਾਅਦ ਅਗਲਾ ਦੌਰ ਉਹ ਵੀ ਆਲਾ। ਜਦੋਂ ਬਚਪਨ ਹੈ ਸਾਡੇ ਆ ਜਾਣੇ ਐਡੇ ਨੇ ਜੀ ਬਾਹਰ ਲੜ ਪਏ, ਮਾਂ ਵੇਂਦੀ ਏ ਕੌਣ ਹੈ, ਮੇਰੇ ਪੱਪੂ ਨੂੰ ਮਾਰਦਾ, ਸਿਰ ਦਾ ਝਾਟਾ ਖਿਲਾ ਰਿਹਾ ਹੈ। ਇਹ ਜਾਇ ਸਿੱਖੀ ਆ ਵੇਖ ਬਚਪਨਾ रसूल दिया है। जो लड़के बहम जा बजा खेलते थे, जो लड़के बहम जा बजा खेलते थे ना, उनमें कभी मुस्तफ़ा खेलते थे। रिवायत है अक्सर महल्लों के लड़के जो मक्के की गलियों में आ खेलते थे, समझाते थे उनको भी राहे हिदायत, जब खेलिए मुस्तफ़ा खेलते थे। कभी लात मारी कभी तोड़ डाला, बुतों में रसूल खुदा खेलते थे। ये बचपन है, ये रसूल दा बचपन है। किहो जिहा दरख वड्डे होए फिर किहो जी खेल, ना गुड्डी पतंगा गुब्बारे नफाखे, मैं सदके कदे ना कबूतर उड़ाए, न मिट्टी उड़ाई न कंडे खलारे, न रौला न रप्पा न रोड़े चलाए, न तितर बटेरे न बुलबुल चकोरा, न बिजड़े न कुत्ते न कुकड़ लड़ाए। इथे कच्छे मारे एडा वड्डा कुकड़, लड़ाई कुकड़ा नहीं होने लगी है। आने आख्या अमरीका दी गिरियां खुआने को मखाओ ले, बटेरियां दी लड़ाई, बटेरियां फिर कहना की ओए बटेरियां की लड़ना है, ओए उस्तादा दे हाथ लड़ते ने, आफरी ने तेरे होने ते जम्मन। बटेरियां दी लड़ाई, कुकड़ा दी लड़ाई। और मैं इधर कमालीए नूं जा रहा एक बारी, उत्थे बड़ा जमघटा होया सड़क दे उत्ते, मैं समझा कोई बंदा मर गया है। मैं एक नूं पूछा, मैं इत्थे की है, मौत एक बंदा मर गया कोई, उन्हें आखिया जी मुंह बंद करो। मैं की गल है, इत्थे बंदे इन्ने इकट्ठे क्यों होए ने? कहने लगे इत्थे कुत्तियां दी लड़ाई होण लगी है। यकीन जाने मुआशरा पाकिस्तान दा ये मुआशरा। एक मैं वेख्या उत्थे कुत्ता दुआं लत्तां दे विच लिया, रस्सी फड़ी, कुत्ता ही तगड़ा, जिन्हें फड़िया वो सी माड़ा, रस्सी खिंची तो वो जोर लाया कि मैनूं छड्ड दे। ते मैं कोल देखण दिया की कह रहा, अल्फाज वेखो की कहंदा, वाह फरीन तेरे होण ते जम्मण दे। कुत्ते नूं आंदा ओ पुत्रा ओए खलो जा। मैं क्या फरीन प्यो दे ते इहो जे मुंडे दे होए, ये मुआशरा है, ए पाकिस्तान है। ऐ कोई सिखिया जे न गुड्डी पतंगा गुब्बारे न फाके, मैं सदके कदे न कबूतर उड़ाए, न मिट्टी उड़ाई न कंडे खलारे, न रौला न रप्पा न रोड़े चलाए, न तितर बटेरे न बुलबुल चकोरा, न बिजड़े न कुत्ते न कुक्कड़ लड़ाए, न दिन वेले सुरमा न शौक न शाना, नंगे बदन होए न बोदे रखाए। गया बचपन आया ही सोनी जवानी, मैं सदके मेरा पीर इंज करके रहा, क्यों आया मुहम्मद की वेंदा सी उथे, क्यों उथे खड़ा सी किसे ने नहीं कहा। ऐ मुर्शिद ऐ रहबर और ऐ रहनुमा मेरा, और जिन्हें आके पैगाम रब दा सुनाया इतने 12 रबीउल अव्वल हो के टुर जान, उसे तरह लोग रोंदे रहन, ते मसीते किसी नमाज भी पढ़ी मगर नहीं, ना पढ़ाया उन्हें जुमा ते टुर गए। इथे क्या मा बासल्लाहु मिन नबिय्यिन इल्ला काना हक्कन अलैहि अय्यदुल्ला उम्मतहु अला खैरिल मा यालमहु लहुम व युनज़िरहुम शर्र मा यालमहु लहुम। सही मुस्लिम दी रवायत है, फरमाया जो नबी दुनिया च घल्लिया, जो नबी दुनिया च भेजिया, मैं ओनू जिम्मेदारी सौंपी है, हर अच्छा काम उम्मत नू दस के आना है ते हर गलत काम तो आगाह करना है। मैं पूछना पे रसूलुल्लाह ने एक काम क्यों नहीं दसिया पे मेरे बाद तो आ तो जुलूस कढ़ना है, क्यों नहीं दसिया? एडी ने की वड्डी सी, क्यों नहीं दसिया?
یہ حدیث دی روشنی وچ آپ دا فرمان یہ ہوں آپ دے فرمان دے مطابق آپ نے اس بات تو آگاہ کرنا چاہیے سی کیوں نہیں کیتا اور پھر ہوئے بھی ایڈی وڈی نے کی ہوں آپ دی عمر زندگی ہے آپ دی زندگی ہے 63 سال 63 سال دی زندگی 63 ہی ہے 40 سال پہلے تے 23 سال نبوت دے تے پہلے ملائیے تے 63 سال یہ جڑا 12 ربیع الاول ہے 63 دفعہ ہے 63 دفعہ ہے ایک دفعہ بھی کسی نے ہو جا پروگرام ترتیب دیتا ہوئے 63 سال پھر 40 کٹ کے نبوت دے 23 سال انہاں نبوت دے 23 سالہ میں رسول اللہ نے ہو جا کام کیتا ہوئے ہاں یہ نوازنے نے عشق کیوں میں عشق جدو اپنے وجوگ چودھری پھر کہن گے تیرے عشق نچایا کر کے تھیا تھیا یعنی عشق جس پاسے اپنی نگاہ کر گیا میل ہوئے یا کلی تباہ کر گیا اس عشق تو توبہ خدا کر گیا تیرے عشق نچایا کر کے تھیا تھیا یہ ہوں اس طرح کرو ہاں اپنے علاقے دے مولویاں نو کہو پہ کسے تفسیر چوں کسے حدیث چوں کسے اسلام دی تاریخ چوں پورے قرآن دیاں 3 پاریاں چوں آج تاریخ نوٹ کر لو مینو عشق دا لفظ بخا دیو میرے اصلے چ فرق ہے جے میں اس مولوی نو 1 لاکھ دا چیک کٹ کے نام نہ دیا فضول لفظ یہ لفظ ہوں جی سجدہ جی دچتا ہے عشق کدی کہنے گیا ہوئے اپنی ماں نو پہ میں ماں جی تیرا عاشق پرسوں چوتھا ہو گیا کیا کیسا لفظ فضول لفظ ہے یعنی ہر بات غلط شیطان نے ذہن سے بات دی 23 سال نبوت دے آیا دین رسول اللہ نے نبوت دیا 23 سالہ میں اپنی سالگرہ کیوں نہیں بنائی کیوں بھائی اتنا جی کیک کٹنا ہے سارے محلے دے لوگ اکٹھے کر لو انجانے اکٹھے کر لو کیک میز دے رکھیا ہے وہ بعد چھری رکھی ہے چھری نے کیک کٹن دے نے نلیکا اپنے گلے دے چھری پھیر رہا ہے ایک کیک کٹن دیا اپنی عمر دا کیک کٹن دیا اپنے گلے دے پھیر شہید ہو جا رسول اللہ نے 23 سالہ وچ کیوں نہیں یہ دن بنایا کہنے گے جی یہ ثبوت دسو منع دا جدو ایک چیز دا وجود ہی نہیں جدو نا نشان ہی نہیں وہ دا کدے ذکر ہی نہیں تو آکھئے جی آکے تھے ہمیں دسو سی کو عقل ہے بے وقوف کرے کو عقل نہیں انگولیاں کھاؤ سوچو سمجھو ایک دا نا نشان ہی نہیں دنیا جی آخری جی بخاؤ پھر یہ ہو دن ربیع الاول دی 12 دا خلفائے راشدین صدیق عمر عثمان علی رضی اللہ تعالیٰ عنہ خلفائے راشدین دے دور وچ انہاں دی وفات تک میری بات یاد رکھیں انہاں دی وفات تک یہ دن 12 ربیع الاول دا خلفائے راشدین دی وفات تک یہ دن 93 دفعہ ہے 93 دفعہ 90 دے 93 کیوں نہیں منایا پھر عقیدت ہے حالا آپ نہ عقیدت کہیں پیر مرشد نہ ہو سکتی ہو جی عقیدت آپ وضو کر لگے نے 4 سویرے صحابہ کھلوتے نے اے وضو دا پانی اتنے لگیا پانا تھلے آپ نے اسلام وضو کیتا ہے پانی اجے ہاتھ مڑ لگے نے پانی دا قطرہ تھلے نہ ایک دا تھلے ایک ادو تھلے زمین تک ہاتھ نے 4 جہر ویکھن دے نے ترس دے نے پھر رسول دے جسم نال رسول دے وضو دا پانی سانو مل جائے کہ جی ترلے لے رہے ہیں پانی دا قطرہ رسول دے وضو دا تھلے ڈگ پہ نا جنہاں نے مل گیا ہے انہوں نے ملیا ہے تے جنہاں نہیں ملیا وہ دوجیاں دی گلے ہاتھاں نال ہاتھ کساندے نے پہ سانو یہ سعادت حاصل کر لین دیو ساڈا ایمان ہے جے نبی دے وضو دا پانی جسم نال لگ گیا رب دوزخ دی آگ حرام کر دے گا یہ عقیدت ہے یہ عقیدت کسے گئی حجامت کران لگے نے 4 جوے صحابہ نے 2 بار سانوی دیو کدی کہے نے کیا اپنے پیر نو پہ جدن تو جات لوانی ہے دسی سانو ایڈیڈیاں لیٹاں بچ ایڈیڈی لمبی جوں سیال چ نہوندا کوئی بھی نہیں جوں نے ایڈیڈی لمبی چمجوں تو بات ہو
یہ آپ دے وال نے حجامت کران لگے نے 4 چفیرے کہ آؤ زلفاں عظمت بھریاں کہ آؤ زلفاں عظمت بھریاں حد حساب نہ کائی وقت حجامت جد کتراون وال رسول الہی وال مبارک منگن والے بہت سوالی آون تے وال تبرک سرور عالم کر تقسیم وڈاون او تھوڑے بہتے ہاتھ جنانوں اے آمن نال نصیباں شوق و حمد الہی بولن اساں دولت ملی غریباں او جڑے پانی دا قطرہ زمین تے نہیں لگن دیندے رسول دے وال لے کے اپنے دل نال لان انہاں کول ایڈی وڈی محبت دا گوشہ تے پہلو چھڈی دیتا 93 دفعہ خلفائے راشدین دی وفات تک 93 دفعہ آیا ہے پھر ام المومنین عائشہ صدیقہ طیبہ طاہرہ آپ دی رفیقہ حیات سیدہ عائشہ دی وفات تک یہ ہو 12 ربیع الاول دا دن 111 دفعہ آیا ہے عائشہ دے دور وچ عائشہ دی وفات تک 111 دفعہ آیا ہے کاتب وحی امیر معاویہ جدی وفات دے دن تک اے ہوئی دن جڑا 12 ربیع الاول دا یہ 113 دفعہ آیا ہے اور اس تو آگے امام ابو حنیفہ جدے نام تے مذہب چلانا ہے امام صاحب دی وفات تک یہ ہوئی دن 12 ربیع الاول دا 203 دفعہ آیا ہے اور مینوں ثابت کر کسی شخص نے یہ ہو جا کام کر کے بکھایا للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے فرمائے اہل حدیث مولانا عبداللہ نثار صاحب بلکہ 600 سال تک رسول اللہ دی وفات تو 600 سال یعنی 6 صدیاں تک 6 صدیاں تک یہ وجود نہیں ملتا 6 صدیاں تو بعد ہے کم بڑھیا ہے پہ سارے کٹھے ہو جاؤ سارے کٹھے ہو جاؤ کی کرنا ہے جلوس کرنا ہے اور عقل دا ایک تو جنازہ نکلیا ہے جلوس کرنا ہے جلوس جلس یجلس جلوس جلوس یہ معنی بہنا ہے لوگ کسی ڈکشنری چو مینوں یہ بخا دیو پہ جلوس دا معنی پڑکنا ہے جلوس دا معنی ہے بندے تے تہم بن کے اندر بیٹھ جاؤ یہ ترن دا معنی ہے مشا یمشی یمشونا وعباد الرحمن الذین یمشونا للارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا یہ تھے ان جلوس دا لفظ دا معنی نہیں سمجھتے اہے جلوس کرنا ہے جی فضول بات یہ ہن 600 سال تک رسول دی وفات تو بعد کوئی بات سامنے نہ آئی یہ مولوی نے اپنے طور پہ پروگرام بنایا اور پھر وہ واسطے بھی تیار ہو جاؤ بساں دے بہنا ہے وہ بعد جناب موٹر سائیکلوں سے بہنا ہے پھر رکشا سے بہنا ہے پھر موٹر سائیکلوں سجانا ہے اچھا یہ دسو میں کئی تھاواں تے گیا ہے لو جی میرا وعدہ ہے جہاں یہ ثبوت فراہم کر دے میں نہ موٹر سائیکل تے باں نہ میں کار تے نہ کدے اللہ دی قسم میرا پکا پروگرام ہے جہاں مولوی ہوئے میں اس مولوی نو گھوڑی بنا کے لک تے باں حالاں سواب ہوئے انہوں جے رسول اللہ صدیق اکبر دے موڑیاں دے بیٹھے نے تینوں باندیاں پیڑ پہندی ہے ویکھا میں اوتے باواں دے نالے تیرا سارا جلوس کدھر نو نکل کے جاندا ہے یہ ساریاں بے معنی تے بے مقصد باتاں نے میرے دوستو جدا وجود اسلام دی چار دیواری وچ نظر نہیں آوندا میں تیرا تو مصروف ساں 12 دا ٹائم ہو گیا ہے 1 گھنٹہ میں پورا گفتگو تواڈے سامنے کیتی ہے جیوندے رہے تے انشاءاللہ الرحمن ملاقات ہوئے گی باقی رہی میری بات میں تو ہن تو لے کے صبح دی اذاناں تک شروع رانا میری بات مکے تے نہ میرا گلا نہیں کچھ آ جائے پھر وہ تہاڈی پھر کرامت تے تہاڈی اونج مینوں کھانسی ہوندی ہے جدوں میں گفتگو کرن لگ پاں پھر کھانسی کدھر ٹر جاندی مینوں کیا کھانسی مینوں اینا تا ہنے میں چھڈ دینا نا کھانسی ہون لگ پینا تے جدوں یہ گفتگو کرنی ہے کھانسی ہٹ جاندی انہوں پتہ ہے یہ قرآن حدیث دی بات ہے انشاءاللہ ملاقات ہوئے گی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین فوت ہوئی نے واسطے دعا کرنی دوسرے ایک بھائی عبدالرحمان صاحب نے اللہ تعالیٰ نے اللہ تعالیٰ نے بیٹا دے ہاں سارے واسطے جیڑیاں جیڑیاں ضرورتاں نے نیک تمناواں نے اور نیک آرزواں نے اللہ سارے نے پوریاں فرمائے بسم اللہ الرحمن الرحیم
الحمدللہ رب العالمین یا الہ العالمین یا رب العالمین یا غیاث المستغیثین یا ارحم الراحمین اللہم ارحم علی حالنا ولا تنظر الی سوء اعمالنا ربنا لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذلک اللہم انا نسألک العفو والعافیت والمعافات فی الدنیا والآخرہ اللہم رحمتک نرجو فلا تکلنا الی انفسنا طرفت عین واصلح لنا شاننا کلہ لا الہ الا انت یا الہ العالمین یا رب العالمین یا غیاث المستغیثین یا ارحم الراحمین۔ اے میرے اللہ دنیا میں مسلمان بنا کے زندہ رکھی، مسلمان بنا کے دنیا تو لے جائیں، قیامت والے دن مسلمان بنا کے قبراں چو اٹھائیں۔ میرے اللہ پاکستان دی چار دیواری وچ سکھ چین دی زندگی نصیب فرما، میرے اللہ اسلامی قیادت نصیب فرما۔ جو بے روزگار نے اللہ انہاں نوں باعزت روزگار عطا فرما، جو اولاد نوں ترسدے نے نرینہ اولاد نوں میرے اللہ سب کچھ تیری طرفوں ہے، جو چاہیں یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء ذکور، اللہ یہ سب کچھ تیرے قبضے وچ ہے۔ جڑے اولاد نوں ترسدے نے اللہ انہاں نوں نیک تے صالح اولاد عطا فرما، میرے اللہ نیک تے صالح اولاد عطا فرما۔ اور جو دنیا جو حالت ایمان سے جا چکے نے اللہ انہاں دیاں قبراں نوں منور فرما۔ اور جو بیمار نے کئی قسم دی مرضاں چ مبتلا نے، گھراں چ نے، ہسپتالاں چ نے، اور معاملات بڑے بگڑ گئے نے، خرچے برداشت نہیں ہوندے، اللہ تو ہی شفا دینے والا ہے، ہر بیمار نوں ہر بیماری تو شفا عطا فرما۔ میرے اللہ دنیا ساڈی بہتر بنا دے اور ساڈی آخرت بھی بہتر بنائی۔ جدو دنیا تو جائیے تیرے محبوب دا کلمہ ساڈی زبان تے جاری ہوئے، یا الہ العالمین یا رب العالمین یا غیاث المستغیثین یا ارحم الراحمین۔ اللہ تیرے سچے سچے رسول نے فرمایا ہے جدو رب دے سامنے ہاتھ اٹھائے جان عرش والا ہتھاں نوں خالی نہیں موڑدا۔ اللہ کریم فرماندے نے تیرے اٹھائے ہوئے ہتھاں ول ویکھ کے میں خالی موڑا، مینوں عرشاں تے شرم آؤندی ہے۔ میرے اللہ ساڈے اٹھائے ہوئے ہتھاں دی لاج رکھی، اپنی نظر کرم فرما۔ یا اللہ سارے دیاں جائز ضرورتاں حاجتاں پوریاں فرما دے، گھراں دے اندر خیر و برکت کر دے۔ جس جس بیماری چ جو مبتلا ہے اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ یا دافع البلاء والوباء ادفع البلاء والوباء عنا وعن مواشینا انت الواحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ علی النبی وآلہ وصحبہ اجمعین برحمتک یا